نصب العین بندا اے۔ ایتھوں داتا خواجہ فرید بن کے، ایتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا اے۔ تے پیکر ماں جے شرم و حیا دی، پیکر ماں جے شرم و حیا دی اے، فیر پتر وی غوث ثقلین بندا اے۔ سیدہ خاتون جنت جے ماں ہووے صابر، فیر لال وی سخی حسین بندا اے۔ تے دو جگ اندر جے توں سکھ چاہنا ایں، دو جگ اندر جے توں سکھ چاہنا ایں، دساں عمل میں کر، توں کی لیا کر۔ او جس حال اندر ماں ہووے راضی، اوسے حال دے وچ توں جی لیا کر۔ تے اچا بول نہ، ماں توں بول بیٹھیں، اچا بول نہ، ماں توں بول بیٹھیں، ماں سامنے لباں نوں سی لیا کر۔ جدوں تینوں سکون دی لوڑ ہووے، پیر ماں دے دھو کے پی لیا کر۔ کیونکہ کملی والے سوہنے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دتی۔ آندی مائی حلیمہ نوں ویکھ کے تے کملی والے نے کملی وچھا دتی۔ یاراں عرض کیتی، سوہنیا کون سی اے؟ یاراں عرض کیتی، سوہنیا کون سی اے جنہوں کملی تے تساں جگہ دتی؟ فرمایا، نبی نے، میری ماں ہے جے، جیہدے سینیوں مولا غذا دتی۔ تے عظمت اوس انسان دی بڑی ہوندی، عظمت اوس انسان دی بڑی ہوندی، راضی جس تے سجنو ماں ہووے۔ جیہڑا جھکدا اے ماں دے وچ قدماں، اوہ بندہ زمانے تے تاں ہووے۔ تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے، حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے، قائم سدا زمانے تے ناں ہووے۔ رب وی کہندا اے، موسیٰ سنبھل کے آ، جدوں سر تے نہ صابرہ ماں۔ رتبہ ماں دا رب بلند کیتا، رتبہ ماں دا رب بلند کیتا، ثانی ماں دا وچ سنسار کوئی نہیں۔ دردی کوئی نہیں ماں دے دل ورگا، ماں وانگوں کردا پیار کوئی نہیں۔ آپ گلے تے پاوے اولاد سکے، آپ گلے تے پاوے اولاد سکے، کر سکدا انج ایثار کوئی نہیں۔ جیہدی کنڈ تے ماں دا ہتھ ہووے، اوہنوں دوواں جہاناں چ ہار کوئی نہیں۔ تے نعم البدل کوئی جگ تے ماں دا نہیں، نعم البدل کوئی جگ تے ماں دا نہیں۔ کرے لکھ زمانہ پیار پاویں، دین ماں دا کوئی نہیں دے سکدا۔ پتر جان وی دیوے وار پاویں، تھوڑ ماں دی پوری نہیں ہو سکدی۔ سارا جگ ہووے غمخوار پاویں، کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ صابر ویکھ لے پھول سنسار پاویں۔ تے حج اکبر دا ملے ثواب اس نوں، حج اکبر دا ملے ثواب اس نوں، نال پیار جو ماں نوں تکدا اے۔ او راضی رب رسول وی ہین اس تے، راضی ماں نوں جیہڑا وی رکھدا اے۔ تے راضی ہو کے ماں جے ہتھ چک لوے، راضی ہو کے ماں جے ہتھ چک لوے، بندہ ہو جاندا ککھوں لکھ دا اے۔ ٹر جائے صابرہ ماں جس ویلے، پتہ لگدا زمانے دی اکھ دا اے۔ تے پتر پاویں زمانے دا ہووے عیبی، پتر پاویں زمانے دا ہووے عیبی، ماں فیر وی پردے کج دی اے۔ او نافرمان تے پاویں گستاخ ہووے، صفتاں کر کر ماں نہ رجدی اے۔ تے سیاں کوہاں تے پتر نوں لگے ٹھیڈا، سیاں کوہاں تے پتر نوں لگے ٹھیڈا، سٹ ماں دے سینے چ وجدی اے۔ طاہر ماں دا عجب میں پیار ڈٹھا، کھاندا پت تے ماں پئی رج۔